السلام علیکم دوستو، کی حال چال آ؟ امید آ تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ تے اج اسیں تہانوں دکھا رہے آں اک نایاب ای تحفہ۔ تے ساڈے چینل نوں سبسکرائب کریو، ویڈیو نوں لائک کریو تے چلدے آں اج دی ویڈیو دی طرف۔ ایہہ دیکھ لو جی، فیئٹ 85 ہارس پاور، ایہہ 10 ماڈل ٹریکٹر آ۔ ایہہ نواز شریف ہوراں دی سکیم چ اک آیا سی گرین کلر دا۔ ایہہ ویکھ لو ماشاءاللہ، صاف ستھرا ٹریکٹر آ۔ ایہہ اودوں ایہدی قیمت 6.5 لکھ روپے جدوں ایہہ پہنچیا سی گھر جی ایہہ ٹریکٹر۔ آہ ٹائر ایہدے دوبارہ دوسری واری پوائے آ۔ جنرل دے ٹائر آ پچھلے تے 18 دے ٹائر آ جی، 18 دے ٹائر آ ایہدے۔ باقی تسیں ٹریکٹر دی اوور آل کنڈیشن دیکھ لو جی۔ ایہہ 85 ہارس پاور آ، یعنی کہ 385 دا مقابلہ کردا جی ایہہ ٹریکٹر۔ ایہہ جیہدی جگہ تے کمپنی نے دوبارہ بنا دتا دبنگ ٹریکٹر، اس ٹریکٹر دی جگہ تے۔ دبنگ اپنی تھاں تے ٹھیک آ، ایہہ اپنی جگہ تے ٹھیک سی، اپنے یعنی کہ وقت دے حساب نال۔ ایہہ ویکھ لو جی، 85 ہارس پاور آ، کسے دوست نوں اگر یقین نہ ہووے تاں۔ تے ایہہ ماشاءاللہ بڑا ای صاف ستھرا ٹریکٹر اے، بڑا سانبھیا ہویا، واہی وی ایہدی بہت لمی چوڑی واہی آ۔ تے 11 دے کلٹیویٹر پچھے پائے ہوئے آ، دیکھ لو۔ تے آہ تسیں دیکھ لو، آہ دبنگ والے نوں آہ پائے آ نے اینڈ جے وی آرماں توں۔ ماشاءاللہ صاف ستھرا بالکل ٹریکٹر اے۔ ایہدا میں انجن اگے ہویا نا۔ تے آہ چھت چھت نوں لائی ایہناں نے آپ ای۔ ایہہ جنہاں کول ہیگے آ جی، اوہ ویچدے، بہت کم لوک نیں نہیں ویچدے۔ اوہ کہندے بھائی ایہہ زبردست چلدے آ، سانوں کدھروں پریشانی نہیں دیندے تے اسیں ایہناں نوں نہیں ویچدے۔ ایہناں دا ڈیزل دا خرچہ وی بہت ایہناں دا مناسب آ۔ تے وڈے فیئٹ جنا ای خرچہ تقریباً تے ہے 85 ٹریکٹر آ ایہہ۔ فیئٹ دا خرچہ ویسے وی دوستو 85 نال کم ہوندا وا، تے ایہدا وڈے فیئٹ جنا ای ایہدا خرچہ وا، 640 جنا، جیہڑا 75 ہارس پاور آ، ایہہ 85 ہارس پاور آ۔ اک دفعہ فیر تسیں دیکھ لوو، تہاڈی تسلی کرا دئیے۔ ایہہ 6.5 لکھ دا اودوں 2010 وچ ایہدی قیمت سی۔ ہن جیہڑی ایہدی قیمت میرا خیال جیہڑا دبنگ آ، اوہدی میرا خیال 20 نوں نیڑے تیڑے، 19 لکھ دے نیڑے تیڑے۔ تے دوستو، دعاواں چ یاد رکھیو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ایس دے نال ای چاہندے آں اجازت۔ اللہ حافظ۔